میرے استاد معظم دا حکم ہے۔ سانوں سٹ تاں گھتے ای، پر اوکھی پچسی تینوں لذت بیگانیاں بانہہ دی، پر درد آواز سنیندی راہسی تینوں راہی دیاں ٹھڈیاں ساہاں دی۔ مہربانی جناب۔ تے جیویں لوڑ مدعی نوں ہوندی ہے دو چشم دید گواہ دی، اونجے وانگ جناب نوں قدم قدم تے پوندی راہسی لوڑ اساں دی۔ بہت مہربانی۔ بہت مہربانی جناب فرخ صاحب، مہربانی جناب جعفر انجم جٹیانہ صاحب، ساڈے مہمان ہو۔ اللہ پاک تہاڈی زندگی کرے۔ دوہڑے دی دوبارہ فرمائش ہے بھئی، سانوں سٹ تاں گھتے ای، پر اوکھی پچسی تینوں لذت بیگانیاں بانہہ دی۔ یار انج نہ کریا۔ سانوں سٹ تاں گھتے ای، پر اوکھی پچسی تینوں لذت بیگانیاں بانہہ دی، پر درد آواز سنیندی راہسی تینوں راہی دیاں ٹھڈیاں ساہاں دی۔ تے عرض کیتا بھئی جیویں لوڑ مدعی نوں ہوندی ہے دو چشم دید گواہ دی، اونجے وانگ جناب نوں قدم قدم تے پوندی راہسی لوڑ اساں دی۔ تے میاں صفدر کلیار صاحب، ہتھ جدن وی کڈھیا ہے، بندہ ویکھ کے کڈھیا ہے، بن پرکھے سنگت بنائی نہیں۔ ہتھ جدن وی کڈھیا ہے، بندہ ویکھ کے کڈھیا ہے، بن پرکھے سنگت بنائی نہیں۔ بیلی راٹھ بنائے ہن زندگی وچ، پگ نیچا نال وٹائی نہیں۔ نعمان۔ عرض کیتا بھئی ساری زندگی حافظ نعمان۔ ظرف ضمیر اپنے توں ہک غلطی اے کروائی نہیں۔ بھاویں لکھاں دے گھاٹے راہی آ گئے، تھک سٹی ہوئی مڑ کے چائی نہیں۔ بہت مہربانی، بہت بہت شکریہ جی، بہت مہربانی، شکریہ۔ بندے راٹھ ہمیشہ خون اپنے دا ہر جا تے اثر وکھیندن۔ بندے راٹھ ہمیشہ خون اپنے دا ہر جا تے اثر وکھیندن۔ لگے داغ نہ پیو دی پگڑی تے، گل کر کے گھر چا لیندن۔ واہ جی واہ۔ عرض کیتا بھئی ہر حال دے وچ راہی آن دی خاطر نہ تن من دھن صرفیندن۔ کم ظرف تے نیچ ضمیر دے مالک جتھے باہندن پیو پنویندن۔ واہ جی واہ۔ بہت مہربانی میاں صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، مہربانی جناب۔ بھائی صاحب، دوہڑا پیش کر رہے ہاں بھائی۔ چنگے لگدے اپنیاں لگدیاں نوں سکھ دے کے تار چھڑیندے نے۔ چنگے لگدے اپنیاں لگدیاں نوں سکھ دے کے تار چھڑیندے نے۔ لجی سنگت دی لج پچھے راہی اپنے گھر بار وسار چھڑیندے نے۔ عرض کیتا بھئی میرے لگدے ہتھوں مینوں دکھ دے کے ہاں انج میرا ساڑ چھڑیندے نے۔ کیویں؟ او جیویں بال سروٹیاں ساویاں نوں تیلی شغل توں مار چھڑیندے نے۔ واہ جی واہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ بہت خوبصورت استاد جی۔ بھائی صاحب، چنگے سجن ہمیشہ سجناں نوں اے ڈھڈوں مخلص بن کے چاہندے نے۔ واہ واہ۔ چنگے سجن ہمیشہ سجناں نوں ڈھڈوں مخلص بن کے چاہندے نے۔ کئی وقت پرست غرض دے بیلی زر مال دی چمک تے ڈھاندے نے۔ عرض کیتا بھئی ایہہ وی کوڑ اے سنگت وچ دکھ تکلیفاں کم ظرف برابر ساہندے نے۔ لائے ڈھا دریا جداں ریت دے کوٹھے، راہی کدن سلامت راہندے نے۔